اسیں واسی دیس پنجاب دے، ایہو ساڈی جان پہچان اے۔ اسیں جمے وچ پنجاب دے تے پنجاب ساڈی جان اے۔ سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ اج اسیں گل کراں گے اپنے وسیب دے بارے۔ ساڈے وسیب دے وچ کئی دفعہ ایہہ گلاں سنیاں وی گئیاں تے ویکھیاں وی گئیاں۔ جائیداد دے ونڈ ونڈارے دے وچ بھیناں تے بھراواں دے درمیان تلخ کلامیاں ودھدیاں ودھدیاں ناچاکیاں تیکر پہنچ جاندیاں، بلکہ ایہہ اک دوسرے دا مرن جیون تے بول چال وی ختم کر دیندیاں نیں۔ ایہہ کیوں ہوندیاں؟ سانوں چاہیدا اے کہ اسیں ماں پیو دے چھوڑے ورثے دے وچوں اپنیاں بھیناں نوں حصہ دئیے۔ جمعہ، جمعرات، شبرات یا ہور ورھے ورھیاں دے کئی دن، عید تے اسیں اپنی بھیناں نوں ضرور ملیا کریے۔ جدوں اسیں اپنیاں بھیناں نوں ملن جاندے آں تے اوہناں دے ویہڑے دے وچ پہلا پیر رکھدے آں تے بھیناں دے دل باغو باغ ہو جاندے نیں تے اوہ یکدم کہہ دیندیاں، "ست بسم اللہ، میرا ویر آیا۔" تے اوہنوں بچپن دیاں اوہ گلاں یاد آ جاندیاں، جدوں ماں پیو دے چلھے تے سارے بھیناں بھرا اکٹھے ہو کے روٹی کھاندے سی۔ تے اج دوریاں کیوں نیں؟ سجنو، جدوں تسیں ورھے ورھیاں دے دن، وڈی عید، مٹھی عید تے اپنیاں بھیناں دے گھر عید دین جاندے او تے تہاڈیاں بھیناں دے حوصلے ودھ جاندے نیں تے اوہناں دے قد اچے ہو جاندے نیں۔ سس سوہرے، جٹھانیاں تے دیور، اوہ ایہہ کہندے نیں کہ واہ بئی واہ، اج وی ایہناں دے مگر ایہناں دے بھراواں دا ہتھ اے۔ تے خوشی نال بھیناں دے زمین تے پیر نئیں لگدے۔ سجنو، آؤ فیر اک ویڈیو ویکھو تے سنو۔ السلام علیکم ویرے۔ وعلیکم السلام۔ کی حال چال اے؟ سب ٹھیک تے ہے نا؟ ہاں، سب ٹھیک اے۔ ہور سنا، بھابی دا کی حال اے؟ بچے ٹھیک نیں؟ ویرے، میں اوہ کہنا سی کہ کل جٹھانی دا بھرا آیا سی اوہدے واسطے عید لے کے، تے میری سس کہندی اے، "تیرے بھرا نے کدوں آنا عید لے کے؟" تے میں کہیا، میں پچھنی آں ویر نوں۔ ویرے، توں کدن آویں دا؟ بھین، تینوں پتہ میں ایہناں رواجاں تے یقین نئیں کردا۔ نالے میرے کول اینا ٹائم نئیں، ہن میں تیرے پچھے بھجدا رہواں کی؟ ویر، گل رواجاں دی نئیں اے۔ نالے تینوں تے پتہ اے، مینوں وی نئیں ایویں دے رواج چنگے لگدے، تے نہ ای گل لین دین دی اے۔ اللہ پاک دا دتا میرے گھر وچ سب کچھ اے، تے نہ ای میرے بندے نے مینوں کسے چیز دی کمی آن دتی اے۔ پر جدوں دن تہوار آندا اے نا، تے ہر کڑی نوں اپنے پیکیاں دا انتظار رہندا ای رہندا اے۔ توں نا بس پھیرا مار جا اک وار آ کے۔ تیرے آن نال نا میرے سوہریاں وچ میرا مان جیہا رہ جائے گا۔ اوہدا بھرا آیا سی، اوہ ہر سال آندا اے۔ جدوں دی ماں گئی اے، پچھلیاں تن عیداں بوہے تے کھلو کے ڈیکیا تینوں۔ ایس دفعہ ہار کے سوچیا کہ کہہ ای دیواں کہ ویرا، بس آ کے بہہ ای جایا کر۔ پر اک وار آ کے پھیرا مار جایا کر دن دیہاڑ تے۔ ویر، میرا تیرے بنا کوئی وی نئیں اے۔ جے توں آ جاویں کریں گا نا دن دیہاڑ تے، میں سمجھاں دی میرے پیکے ہجے ہیگے نیں۔ ویر، لین دین دی کوئی بھین بھکھی نہیں ہوندی۔ اللہ پاک دا دتا سب کچھ ایس گھر وچ۔ بس مان جیہا ہوندا اے پیکیاں تے۔ جدوں دن دیہاڑ پیکیاں دے گھروں دھیاں دے گھر آوے نا کوئی، تے دھیاں دا قد ودھ جاندا اے۔ میرا وی دل کردا اے میں دن دیہاڑ سب نوں دساں، میرا ویر عیدی لے کے آیا اے۔ ماں پیو تے کدی نہیں بھلدے، ہمیشہ یاد رہندے نیں۔ پر جدوں میں تینوں ویہندی آں نا، اک آسرا جیہا ہوندا اے۔ توں ہیگا ای اے نا، تینوں اس ہیگے دا واسطہ کہ دن دیہاڑ پھیرا ای پا جایا کر۔ پر آیا ضرور کر۔ سارے کماں نوں لگے اگ۔ میں سارے کم چھڈ کے ہنے آیا۔ بھرا جیہڑے ہوندے نیں نا، اوہ بھیناں دے سر دا تاج ہوندے نیں۔ تے جدوں بھرا اپنیاں بھیناں نوں ملن جاندے نیں تے سوہریاں گھر، سس سوہرے اگے، جیٹھ دیوراں اگے اوہدا قد اچا ہو جاندا اے تے اوہ سمجھدے نیں کہ ایہدے وارث ہالی زندہ نیں۔ سانوں چاہیدا اے کہ ماہ رمضان دے ایس مہینے، برکت والے مہینے دے وچ غلطیاں کوتاہیاں معاف کر کے اک دوجے نال رس جانا چاہیدا اے۔ خورے ایہہ بابرکت مہینہ فیر زندگی وچ کدی آوے یا نہ آوے۔ تے بھیناں بھراواں نوں اڈیکدیاں ہوندیاں نیں کہ میرا بھرا آوے گا تے مینوں عید دے کے جائے گا۔ کھان پین دا کوئی نہیں بھکھا ہوندا، لیکن عید دے کے جانا اوہ اک بہت وڈی گل اے۔ امید اے کہ تہانوں ایہہ ویڈیو چنگی لگے گی۔ جے چنگی لگے تے لائک تے سبسکرائب کر چھڈنا۔ جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔